غار دا بھی کیتا ہے اس واسطے کہ میرا محبوب اس جگہ تے قیام پذیر ہویا۔ یار دا اس واسطے کیتا ہے کہ محبوب نے یار دے نال غار دے اندر سنگ دا حد سنگ نبھان دا حد مکا دیتی۔ تو مسلمانوں یار دا بھی ذکر کیتا، غار دا بھی ذکر کیتا، تے نالے سونی سرکار دا بھی ذکر کیتا، کملی والے آقا محمد مصطفیٰ دا بھی ذکر کیتا۔ تو پہلے اس آیت مبارکہ دا میں ترجمہ سنانا، پھر یہ نال تھوڑی تھوڑی تشریح۔ اللہ پاک نے فرمایا اذ اخرجہ الذین کفروا، جدوں کافراں نے نبی پاک نو دنیا مکے وچوں نکالن دا ارادہ کیتا، تو اللہ پاک نے حکم دے دیتا سونیا تسی پہلے ہی ہجرت کر جاؤ، مکہ چھوڑ جاؤ، کیونکہ تھوڑی ہن ترقی دا انحصار مدینہ ہے، کیونکہ تھوڑی شان تھوڑی عظمت مدینے وچ بلند ہوے گی، دین پھیلے گا، پھلے گا، پھلے گا، تو لہذا مکہ چھوڑ کے مدینے چلے جاؤ۔ تو جدوں نبی پاک غار وچ پہنچے، ہن او نقشہ ذرا سامنے رکھو کہ جڑے قرآن پاک دے الفاظ نے وہ میں پہلے بیان کرنا، پھر دے نال جڑی احادیث دے مطابق گلاں ہیں۔ اللہ نے فرمایا ثانی یسنین اذ ہما فی الغار، غار کیڑی ہے؟ غار سور ہے، پہاڑ دا نام سور ہے، تے اس واسطے انہوں غار سور، سور پہاڑ دی غار، یعنی غاراں تے اونج بڑیاں نے، دنیا دے غاراں بے شمار غاراں نے، جتنے بھی پہاڑ نے انہاں وچ غاراں بے شمار نے، پر غاراں انہاں نوں مقام ملیا جتھے سرکار دا ڈیرا لگ گیا۔ کملی والے مقیم ہوئے، کملی والے جیڑی غار وچ ٹھہرے، اس غار نو دنیا دے اندر بلکہ کائنات دے اندر بلکہ قرآن دے اندر اللہ نے بھی مشہور کر دیتا اس غار دا ذکر۔ تو اللہ نے فرمایا ثانی یسنین اذ ہما فی الغار، ثانی کہ رب وڈے آیا، ثانی کہ رب وڈے آیا، وچ قرآن دے ذکر آیا، وچ قرآن لقب اصحاب خدا تھی پایا، لقب اصحاب خدا تھی پایا، غار دے اندر یار نبی دا او دس دا غم خار نبی دا او دس دا دلدار نبی دا۔ اللہ نے غار یار دا نام، غار یار دا واقعہ، غار سرکار دا واقعہ، غار یار دا واقعہ قرآن وچ رکھ دیتا ہے، اس واسطے رکھیا کل ایسے بھی لوگ آن گے جڑے ابو بکر صدیق دے خلاف ہون گے، جڑے عمر فاروق دے خلاف ہون گے، تے میں غار دا واقعہ اس واسطے قرآن دے اندر لکھ کے بھیج دیتا ہے، قیامت تک آن والے لوگ اس غار دے واقعہ نو پڑھ دے رہن گے، نالے یارے غار دا ذکر سن دے رہن گے، یعنی انکار کرن دی کسے نو جرت نہیں ہوئے گی، تے جڑا قرآن دا انکار کرے گا آگ پہ ہی او دا بیڑا غرق ہو جائے گا، تے جڑا قرآن دا اقرار کرے گا او دا بیڑا پار ہو جائے گا۔
اس واسطے رب کائنات نے قرآن کریم دے اندر ذرا سن لو، شان یس نہیں نے اذ ہما فی الغار، جدو دوویں غار دے وچ سے، دوویں غار دے وچ سن۔ تو کہندے نے غار دے وچ نبی پاک بیٹھے سن تے ابو بکر صدیق بھی بیٹھے سن تے کافر بھی اپڑ گئے۔ تو رب نے انتظام کیسا کیتا؟ پہلے میں تھوڑا جہا سارا دا ترجمہ ایک باری کر لاں، پھر وضاحت پیچھے۔ تو اللہ تعالیٰ نے کی کیتا؟ ایک ڈور نو، ایک مکڑی نو گھلیا۔ کنوں گھلیا؟ جنوں آ ڈور تسی جڑے اج جالے بناندا ہے، اے ڈور، اے مکڑی، اے آئی غار دے بوئے دے اگے اس جالا تان دیتا، غار دے بوئے اگے جالا تان دیتا۔ اگے کبوتری نے انڈے دے دیتے۔ ایک درخت ببول، جنوں پنجابی وچ اسی آنے ککر، ککر دا درخت، دیسی ککر دا درخت، جن دی اسی مسواک بھی کرنا۔ اے درخت کسے ہور جگہ تے سی، چل کے غار دے بوئے دے اگے آ کے کھلو گے۔ اے اللہ دیاں قدرتاں نے، اے اللہ دیاں قدرتاں انہاں دی پہچان ہے۔ یعنی اندر جوں ہی داخل ہوئے نبی پاک تے ابو بکر داخل ہوئے تے اللہ نے مکڑی دا انتظام کر دیتا۔ میں قرآن کریم دے حوالے نال تانوں ثابت کرن لگا، فَأَنزَلَ اللَّهُ سَكِينَتَهُ عَلَيْهِ، اللہ نے اپنے نبی دے اتے تسکین نازل کر دیتی، سکون نازل کر دیتا، تسلی نازل کر دیتی۔ نبی پاک دے دل وچ آ گیا سانو ہن کوئی ڈر نہیں، اللہ ساڈا حافظ ہے، اللہ ساڈا نگہبان ہے۔ جدوں پھر اللہ نے انتظام کی کیتا، مکڑی نو بھیجن والا خدا ہے۔ چل مکڑی تو پہنچ جا، آج تو اپنی ڈیوٹی ادا کر، تیرا کم ہے غار دے بوئے اگے جالا بنا دینا۔ اس نے جالا بنا دیتا۔ کبوتری نو بھیجیا، تو اگے انڈے دے دے، آلنا بنا دے، انڈے دے دے۔ اس نے انڈے دے دیتی، کبوتری اتے بیٹھ گئی۔ درخت نو بھیجیا، تو اگے کھڑا ہو جا کہ غار دا بوئا بند ہو جائے، یعنی اتنا کو رہ جائے معلوم ہوئے تھے بندہ داخل نہیں ہوندا۔ تو جدو پچھلے آئے نا کافر لوگ، نبی پاک دے قدماں نو ویکھ دیاں قدمے مبارک دے ویکھ دیاں تک دیاں او بھی اس غار دے بوئے دے اگے پہنچ گئے۔ تو اللہ نے اپنے نبی دے اتے تسلی تے اگے ہی نازل کر دیتی سی کہ سونیا ہن تانوں ڈر کوئی نہیں، تسی تسلی نال بھو، میں انتظام بریک انتظام جے ایسے کر دیتے نے جڑے تواڈیاں بندیاں دیاں نظراں وچ کوئی نہیں، میں خدا دی نظر وچ انتظام ہو گیا۔ یعنی دسو بھئی یہ وہ جالا بھی کوئی انتظام ہے؟ جالا ایویں ایک انگل انج پولی جی کریے تے جالا ٹوٹ جاندہ ہے، تے خالق کائنات نے جالا بنایا، انتظام کر دیتا۔ تو ثابت ہویا کافراں دیاں نظراں اگے جالا بھی بڑا بڑا انتظام سی۔ کبوتری دے انڈے دینے یہ بھی انتظام سی۔ تو پھر کبوتری دی شان کی بنی؟ او کبوتری دی شان بنی ہے کہ آج جو کبوتری مکے بھی ان دی نسل پھیلی ہوئی ہے، مدینے بھی ان دی نسل پھیلی ہوئی ہے۔ او کبوتری دے بچے، او کبوتری دی اولاد، او کبوتری دی نسل۔ تو مومنوں تے مسلمانوں آج اونا دی لوگ عزت و احترام کر دینے، جڑا نبی پاک دی عزت دا تحفظ کرے، نبی پاک دی جان دا تحفظ کرے، ختم نبوت دا تحفظ کرے، اللہ انہیاں نسلاں بھی حفاظ محفوظ رکھ دیتا ہے۔ یعنی یہ قیامت تک نسل انجی جائے گی۔ تو مسلمانوں جدوں اللہ نے فرمایا، پھر اللہ نے ہون اگلے الفاظ کریں فرمایا وَأَيَّدَهُ بِجُنُودٍ لَّمْ تَرَوْهَا،
اللہ نے اپنے نبی دی مدد کی تھی لشکراں دے ذریعے. لشکر جندن جمع جنودن، جنود بھیجے، لشکر بھیجے. پتہ لگا ملائکہ بھی لشکر اللہ تعالیٰ دے فرشتے بھی آ گئے سن، تے کبوتری بھی آ گئی سی، تے جالا بھی آ گیا سی، ککر درخت جڑا ہے او بھی آ گیا سی. ہے سی درخت ایتھے نہیں سی پر کتھوں چل کے ایتھے آ گیا سی. اُندیاں جڑاں زمین دے اندر سما گئیاں. رب کائنات جدو انتظام کرے تے انج کر سکدا ہے. تو جدوں کفار نے غور و فکر شروع کی تھی، کفار کہن لگے پتہ نہیں لگدا ایدن تک تے قدم نظر آؤندے نے، غار دے بوئے تک تے قدم نظر آؤندے نے. ابو بکر صدیق دے بھی نظر آ رہے نے، محمد مصطفیٰ دے بھی نظر آ رہے نے، پر اگو سمجھ نہیں لگ دی محمد آسمانہ وال چڑھ گیا ہے یا کدھر چلا گیا ہے. پر جندہ دماغ رب صحیح نہ ہون دے وے انہوں صحیح رستے تے جان نہیں دیندہ. تو رب کائنات نے اپنے محبوب دی مدد انج کیتی. فرمایا کافر چاندے سن. اگلی کلام سنو. جعل کلمۃ الذین کفروا السفلی. اللہ نے کافراں دیاں گلاں نو ساریاں نو ہیچ قرار دے دیتا، فیل قرار دے دیتا، فضول قرار دیتا. یعنی یہ کافراں دیاں گلاں ساریاں فضول قرار دے دیتیاں کہ ایویں گلاں کر دے ٹر گئے پر کامیاب نہ ہو سکے. فرمایا وَكَلِمَةُ اللَّهِ هِيَ الْعُلْيَا. اللہ نے اپنی کلام نو بلند فرما لیا. فرمایا میرا کلمہ بلند رہے گا، کافران دی کلام ختم ہو جائے گی. واللہ عزیز حکیم. واللہ اللہ تعالی غالب ہے، حکمت والا ہے. یعنی معنی بنیا اللہ اگر چاہے تے جدی حفاظت کرے انہوں کوئی نقصان دین والا نہیں، تے جدوں کوئی نقصان اللہ تعالیٰ دی طرفوں جنہوں نقصان ہونا ہوئے انہوں کوئی بچان والا نہیں. اے عید دا ترجمہ اندے وچوں مفہوم تسی آپ کر لو. ابو بکر صدیق اندر غار وچ بیٹھے سن تے کملی والے نال گفتگو کر رہے سن، گلاں کر رہے سن. تو ابو بکر صدیق نے جالے وچوں ویکھ لیا کہ کافر آ گئے جڑے حضور صلی اللہ علیہ وسلم دی دشمنی لے کے پیچھے آئے سن. اللہ نے او تذکرہ کیتا جڑا غار وچ نبی پاک نے تے ابو بکر صدیق نے آپس وچ گل کیتی سی. اس گل دا تذکرہ اللہ نے قرآن وچ کیتا. فرمایا اذ یقول لصاحبہ. ابو بکر صدیق نے کیا یا رسول اللہ کافر آ گئے نے، دشمن آ گئے نے، غار دے بوئے اگے آ گئے نے، اپنی دشمنی لے کے آ گئے نے، تلواراں لے کے آ گئے نے، حملہ کرن واسطے آ گئے نے. یا رسول اللہ کافر بوئے دے اگے نظر آ رہے نے. جدوں اے آکھیا اللہ پاک نے اس کلام نو پھر قرآن کریم دے اندر درج کیتا. اذ یقولو لصاحبہ. اذ یقولو جدوں میرے نبی نے فرمایا لصاحبہ اپنے سنگی نو، اپنے ساتھی نو. لبی سوچن والی گل ہے، اس لفظ دے اتے میں تھوڑی جی وضاحت کرنی. اذ یقولو، یقول دا معنی ہوندا ہے کہتا ہے یا کہندے سن یا کہا. میرے نبی نے آکھیا، میرے نبی نے آکھیا لصاحبہ ہی اپنے سنگی نو، اپنے ساتھی نو. لو جی ہن لفظ صاحب جڑا ہے اندہ معنی سنگی بھی ہے، اندہ معنی ساتھی بھی ہے. صاحب میں نے مالک بھی ہوندا ہے لیکن ایتھے معنی سنگی یا ساتھی دا ہے. نبی پاک نے اپنے سنگی نو آکھیا. کیڑا سوال جڑا ابو بکر صدیق کیتا سی. ابو بکر صدیق نے سوال کیتا سونیا دشمن آ گئے نے، کافر آ گئے نے، غار دے بوئے دے اگے آ گئے نے. تے اذ یقولو اللہ فرماتا میرے محبوب نے آکھیا
لے صاحب ہی اپنے سنگی نو اپنے ساتھی نو. لو جی اے سنگی دا لفظ میں تھوڑی جی تشریح کرنی کہ سنگی ساتھی کون آکھیا سی؟ اللہ نے آکھیا میرے محبوب دا سنگی میرے محبوب دا ساتھی. لبھی وہ ساتھی ایک دن واسطے آکھیا سی؟ اے سوال ہے تواڈے اگے تواڈے ساریاں اگے سوال ہے جے ایک دن دا آکھیا ہوندا تے کدی قرآن وچ یہ بات نہ آوندی کیونکہ اللہ نے قرآن وچ لیونی سی نہیں سی کہ کیونکہ ساتھی ایک دن دا ہے اے سنگی ایک دن دا ہے آج ساتھی ہے کل ساتھی ختم ہو جانا. کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک دن مسجد نبوی وچ بہ کے آکھیا سی ایک پاسے ابو بکر صدیق بیٹھے سن تے ایک پاسے عمر فاروق بیٹھے سن. تو حضرت علی دا بھی ایک دن نبی پاک نے ہاتھ پڑھ کے آکھیا سی من کنت مولا ہو و علی مولا ہو جندہ میں مولا علی دا مولا. یعنی کہ اے علی دے بارے وچ آکھیا جندہ میں مولا او دا علی مولا جدہ میں آقا او دا علی آقا جدہ میں مددگار او دا علی مددگار. او دا واسطے ہاتھ بلند کر کے علی دا انج ہاتھ بات کے آکھیا سی. تے جدوں مدینے شریف دے اندر مسجد نبوی وچ بیٹھیا تے علی حضرت ابو بکر صدیق دا بھی ہاتھ پھڑیا عمر فاروق دا بھی ہاتھ پھڑیا دوویں ہاتھ بلند کیتے. فرمایا جویں اج اسی مسجد نبوی وچ بیٹھے ہاں ایویں اسی روزے وچ بھی کٹھے ہوواں قبر وچ بھی کٹھے ہوواں. فرمایا جدو قیامت والا دن ہوئے گا سب تو پہلے میں محمد اٹھاں گا پھر میرے دوویں سنگی اٹھن گے میرے نال ابو بکر اٹھن گے عمر فاروق اٹھن گے پھر سارے مدینے والے اٹھن گے پھر مکے والے پھر ساری دنیا والے قبراں وچ اٹھن گے. فرمایا اے ترتیب ہوے گی اٹھن دی قیامت والے دن جدو رب ساریاں نو والبا سے بعد الموت موت تو بعد وچ اللہ ساریاں نو اٹھائے گا. تے ابو بکر صدیق دا بھی ہاتھ بلند کیتا فرمایا انج ہی ایتھے بیٹھے ہویاں انج ہی قبر وچ بھی ہوواں گے انج ہی حشر وچ بھی ہوواں گے انج ہی اسی پھر جنت وچ داخل ہو جاواں گے. فرمایا ساڈا ساتھ جنت تک نہیں ٹوٹے گا جنت وچ بھی ساڈا ساتھ انج ہی رہے گا. او دس دا دلدار نبی دا او دس دا روزے دے اندر یار نبی دا او دس دا روزے دے اندر یار نبی دا او دس دا غم خار نبی دا او دس دا. جیڑی رب نے گل آکھی تھی جیڑی صاحب دے میں لفظ بولیا ہے صاحب میں نے سنگی ساتھی تو رب کائنات نو پتہ سی جی میں میرے نبی نے آکھیا ہے ایویں میں بھی آکھ دیتا ہے کہ اسی کٹھے ہوواں گے تے رب نے فرمایا میں بھی کٹھیاں ہی رکھنا ہے میں قبر میں غار وچ بھی کٹھیاں رکھنا ہے میں مدینے وچ بھی کٹھیاں رکھنا ہے میں پھر قبر وچ بھی انہوں نے اکٹھیاں رکھنا ہے. اج بھی نبی پاک دے روزے دے نال قبر حضرت ابو بکر صدیق دی اج بھی موجود ہے قیامت تک موجود رہے دی تے قرآن وچ بھی یہ لفظ قیامت تک انج ہی رہے گا کیونکہ رب کائنات نو پتہ سی رب کائنات جاندا ہے کہ میرے محبوب دے نال جڑا ابو بکر نے سنگ کیتا ہے یہ سنگ دائمی سنگ ہے اے ہمیشہ دا سنگ ہے اے سنگ ٹوٹن والا نہیں. پھر دوجے نمبر تے اے بھی پوائنٹ ہے اے سنگ رب بنایا تے سنگ رب انج بنایا نہ ٹوٹے گا کیونکہ رنگ جنوں رب سنگ بنا دے وے وہ ٹوٹ سکدا نہیں. تو رب کائنات نے سنگ انج بنا دیتا کہ قیامت تک قرآن بھی ہے قرآن قیامت دے وچ قیامت تک اے اللہ دا بیان بھی ہے قیامت تک اے اللہ دا فرمان بھی ہے کہ سنگ میرے نبی تے میرے نبی دے یار دا انج ہی ہمیشہ رہے. اس واسطے اللہ تعالیٰ نے فرمایا کہ میرے محبوب نے کی آکھیا سی اپنے سنگی نو لا تحزن ان اللہ معنا ابو بکر غم نہ کر لا تحزن
ਇੱਕ ਬੰਦੇ ਨੂੰ ਆਖਿਆ ਸੀ। ਇੱਕ ਬੰਦਾ ਕੌਣ ਸੀ ਉੱਥੇ? ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ। ਲਾ ਤਾਜ਼ਨ ਦਾ ਸੀਗਾ ਵਾਹਿਦ ਮੁਅੰਨਸ ਹਾਜ਼ਰ ਦਾ ਸੀਗਾ ਹੈ, ਯਾਨੀ ਇੱਕ ਬੰਦੇ ਨੂੰ ਆਖਣ ਵਾਸਤੇ ਇਹ ਸੀਗਾ ਹੈ, ਦੋ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਨਹੀਂ ਆਖਣ ਵਾਸਤੇ, ਤਿੰਨਾਂ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਨਹੀਂ ਆਖਣ ਵਾਸਤੇ, ਇੱਕ ਬੰਦੇ ਨੂੰ ਆਖਣ। ਲਾ ਤਾਜ਼ਨ ਐ ਅਬੂ ਬਕਰ ਗਮ ਨਾ ਕਰ, ਇਨ ਅੱਲਾਹ ਮਾਨਾ, ਅੱਲਾ ਸਾਡੇ ਨਾਲ ਹੈ। ਤੁਸੀਂ ਵੀ ਫਿਕਰ ਨਾ ਕਰੋ, ਦੁਸ਼ਮਣ ਆਏ ਨੇ, ਬੇਕਾਰ ਹੋ ਕੇ ਵਾਪਸ ਚਲੇ ਜਾਣਗੇ, ਮਹਰੂਮ ਹੋ ਕੇ ਵਾਪਸ ਚਲੇ ਜਾਣਗੇ, ਫਿਕਰ ਨਾ ਕਰ, ਅੱਲਾ ਸਾਡਾ ਹਾਫਿਜ਼ ਹੈ, ਸਾਨੂੰ ਕੋਈ ਫਿਕਰ ਨਹੀਂ। تو پتہ لگا اے سنگ ہمیشہ دا ہے، اے سنگ دائمی ہے، اے رنگ رب نے سنگ پکا پیڈا بنایا ہے۔ تو کہتے ہیں کہ پھر ابو بکر صدیق غار دے اندر جدوں آپ نو سپ ڈنگ گیا، سپ ڈنگ گیا، زہر سارا جسم دے وچ دھا گیا، جدوں زہر دھا گیا تو ابو بکر صدیق دا ایک قطرہ آنسو یوں ہی ڈٹھا چہرہ مصطفیٰ دے اتے، کیونکہ ابو بکر صدیق دے دوویں ہاتھ کملی والے دے جسم دے تھلے سن، تے نہ تے کڈے کہ میں اتھرو پونج لواں، کیوں کہ پونجاں تے پھر ہاتھ کڈنا پینا، ہاتھ کڈنے نبی پاک دے آرام دے وچ خلل آوے گا۔ تو اس وقت جوں ہی قطرہ آنسو ڈھٹھا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اکھ کھل گئی۔ فرمایا ابو بکر صدیق کی گل ہے؟ کہنے لگے یا رسول اللہ سپ نے ڈنگ لیا ہے، زہر جسم وچ دھا گیا ہے۔ تو نبی پاک نے فرمایا اٹھا پھر اڈی، آپ نے لب مبارک اڈی اتے لائی تے اڈی دیاں ساریاں جڑیاں درداں تکلیفاں ٹھیک ہو گئیاں، لیکن یا رسول اللہ جسم دے وچ بے چینی اجے ہے، بے چینی ہے، درد تے ٹھیک ہو گیا، آرام آ گیا، سکون آ گیا ہے۔ تو آپ نے فرمایا ابو بکر صدیق دی پھر اے بھی شان ہے، کیونکہ حالانکہ اس لب مبارک دے نال وہ بھی بے چینی بھی ختم ہو سکتی سی، لیکن خالق کائنات نے ابو بکر صدیق دی شان دسنی سی، او دے شان دا اظہار کرنا سی کہ ابو بکر صدیق فرمایا پھر اے ابو بکر صدیق غار تو باہر نکلو، غار تو باہر نکلو۔ جدو غار تو باہر نکلے ابو بکر صدیق، ایک پیالہ پانی دا اللہ نے جنت وچوں بھیجیا، تو پتہ لگا ابو بکر صدیق دی اے وی شان تے عظمت دا اظہار ہے کہ رب نے ظاہر کیتا کہ اساں اپنے محبوب دی خاطر، اپنے محبوب دی خاطر اے پانی بھیجیا ہے۔ تو ابو بکر صدیق فرماندے نے جدوں میں پانی پیتا تے ٹھنڈا بھی ہے سی، ٹھنڈا بھی ہے سی، تے سفید پانی سفید سی، دودھ نالو بھی میٹھا سی، بہت زیادہ شہد نالو میٹھا بھی سی۔ جدوں میں وہ پانی پیتا اللہ نے وہ جنت وچوں، نبی پاک نے فرمایا اے ابو بکر تیرے واسطے اے پانی اللہ نے جنت وچوں بھیجیا ہے۔ تو ابو بکر صدیق دی بھی شان ظاہر ہو گئی کہ اللہ دی بارگاہ وچ ابو بکر صدیق دی کنی کو اہمیت ہے۔ آج کوئی دشمن اگر کوئی غلط کام یا ابو بکر صدیق دے اتے تبرہ بازی کردا ہے تو ابو بکر صدیق دا کوئی نقصان نہیں، وہ تے اگے ہی جنتی نے، انہاں نوں نبی پاک نے دنیا اتے جنتی بنا دیتا ہے، وہ جنتی بن گئے نے۔ تے اگر آج کوئی ایسا بندہ اٹھدا ہے جڑا غلط لفظ بولدا ہے تو مسلمانوں وہ اپنا نقصان کرے گا، ابو بکر صدیق دا کوئی نقصان نہیں۔ تو ابو بکر صدیق نو رب کائنات نو عزت تے شان دے دیتی ہے۔ تو کہندے نے پھر ابو بکر صدیق نے وہ پانی پیتا جدو، تو ابو بکر صدیق فرماندے نے کہ یا رسول اللہ میرے جسم دے اندر جڑی بے قراری بے چینی بنی اسی وہ بھی ختم ہو گئی۔ اے ہے ابو بکر صدیق دی شان۔ پھر اللہ نے اے بھی فرما دیتا لا تحزن ان اللہ معنا دا لفظ جڑا ہے ہمیشہ واسطے تسی بھی یاد رکھنا ہے۔ اے ابو بکر صدیق نو نبی پاک نے آکھیا سی اے ابو بکر صدیق لا تحزن، غم نہ کر، ان اللہ معنا، اللہ ساڈے نال ہے۔ نال پھر اے بھی نصیحت یاد رکھنی ہے کہ جتھے بھی مومن مسلمان کلمہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھنے والا ہووے، او دا یقین ہونا چاہیے میرے نال اللہ ہے،
میرے نال اللہ ہے، اللہ میری حفاظت کرنے والا ہے، اللہ نے فرشتے بھی حفاظت واسطے بندے دے واسطے رکھے نے، اور اللہ خود بھی ہر جگہ تے موجود ہے۔ پھر کہتے ہیں کہ 3 دن ابو بکر صدیق اور نبی کریم صلی اللہ علیہ وسلم غار دے اندر رہے، پھر اگے سفر شروع کیتا۔ تو سفر شروع کیتا جدوں تیسرے دن، تو پھر انتظام پھر سن لو، حضرت ابو بکر صدیق دا غلام فہیرہ ایک او آیا، اور پھر ابو بکر صدیق بھی نال نے۔ تو مومنوں تے مسلمانوں، نبی کریم صلی اللہ علیہ وسلم بھی نال نے، اور 2 ڈاچیاں تے سفر کر کے یہ بھی ابو بکر صدیق دے گھروں ہی آئیاں سن۔ تو ابو بکر صدیق نے کتھوں لے کے کننا ساتھ دیتا، کنی حمایت کیتی، کتنیاں تکلیفاں برداشت کیتیاں۔